السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ فٹ ہو؟ امید ہے کہ ساجد علی، تسی ویکھ رہے یوٹیوب چینل ساجد ٹی وی ایچ ڈی۔ دوستو، اس ٹائم کھڑا دریا راوی دے پل تے، جیہڑا ساہیوال توں فیصل آباد دا پل ہے۔ عید الادھیٰ دا دن ہے، سب آل میرے دوست، ویور، فرینڈ جنے وی ویڈیو ویہندے پئے نیں، تے ساریاں نوں میری طرفوں عید مبارک ہووے۔ تے ٹائم ہو گیا تقریباً 4 دا۔ تہانوں اک نا سین دکھاون لگا، کیونکہ پچھلے سال میں ویڈیو بنائی ہے، نہا رہے نیں دریا دے وچ، پانی بڑا گہرا ہے تے کچھ بھائی بیلی ساتھی نہا رہے نیں دریا راوی دے وچ، تے میں انہاں دا سین دکھانا۔ ون، ٹو، تھری، گو۔ چیک کرو۔ چیک کرو، چیک کرو، چیک کرو۔ اس ٹائم کھلے آں پل دے اُتے۔ بڑا یار ڈونگھا، خوف ہوندا پیا، خوف۔ ہالا خوف ہوندا۔ چیک کرو، عوام سیر واسطے آئی ہوئی ہے، بڑا وی آئی پی ماحول ہے۔ او دریا ہے نا دوسری سائیڈ تے، جتھے زمینی کٹاؤ دی وجہ نال نقصان ہوندا پیا روڈ نوں، اوتھے کچھ مشینری وی چلی کھلی۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں ولاگ دے وچ او وی دکھانے آں۔ جیہڑے ساڈے یوٹیوب چینل تے نویں ہن، جلدی جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دے نشان نوں پریس کرو تاکہ اس نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ بھائی صاحب ٹک ٹاک بنا رہے ہیں، چیک کرو، ویو چیک کرو، ویو۔ سورج دی وجہ نال یار رزلٹ نہیں آ رہیا، ایہہ سائیڈ تے کھڑے ہیں، سورج دی وجہ نال رزلٹ نہیں ٹھیک آ رہیا۔ اچھا، آپاں چلنے، میری گل سن، آپاں چلنے آں ادھر اوہدے بن تے، اوتھے ویڈیو بنا کے فیر آپاں چلنے آں اگے، جتھے او شیراں دی، ہاں؟ میری گل سن، انج چلنے آں، انج میری گل سن، نہیں، آ بن چلنے آں انج۔ او اگے نکر کے۔ توں اودھر ہویا، اسی ادھر جانے۔ جا توں ہویا۔ سکوٹر لے جائیے۔ چل آپ۔ اچھا، توں ہویا۔ چیک کرو، چیک کرو، متراں دی ٹور بلی ہے۔ چیک کرو، چیک کرو، متراں دی ٹور بلی ہے۔ عوام آ رہی ہے، ہن عوام آ رہی ہے، ٹھنڈا ٹائم ہے، چیک کرو۔ رکشے لوڈ ہو کے آ رہے نیں، رکشے لوڈ ہو کے آ رہے نیں۔ آپاں، اللہ تہاڈا بھلا کرے، پہنچ آئے آں جتھے پل ختم ہوندا ہے۔ سامنے اس ٹائم قطب شاہ ٹول پلازہ۔ فیر اودے آ جاوے غلام نبی، میں اندر جا رہیا۔ او سامنے ٹول پلازہ کھلا ہے، ٹول پلازہ قطب شاہ۔ آپاں چلنا اس سائیڈ تے، جلدی جلدی روڈ کراس کر جائیے۔ بڑا یار خطرناک رستہ، چیک کرو، خطرناک، پتھر ہی پتھر، پتھریلا، پتھر ہی پتھر۔ وی آئی پی ماحول، ہاں، چیک کرو، پتھر ہی پتھر پیا ٹوٹل، کیونکہ کم ہی پتھر دا اتھے دریا دا۔ پل تاں لاندے نے تھلے تھلے، چھوٹا بن لتھے ہیں تھلے، اس توں بعد فیر پتھر ہے، فیر وڈا بن جیہڑا ہن اتھوں لاہنا تھلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پتھر توں جیہڑا بندہ تلکدا ہے نا، ڈگدا ہے نا، بہت خطرناک طریقے نال سٹ لگدی ہے۔ جیہڑے بھرا وی آندے نا پتھریلے علاقے یا دریاواں تے یا پتھر تے، زیادہ ذرا احتیاط نال تھلے لاہنا، کیونکہ پتھر دا سٹ بڑی بھیڑی ہوندی ہے۔ لو میری جان، پہنچ آئے آں جی آپاں تھلے۔ چیک کرو، تقریباً 20 توں 25 فٹ بن ہے دریا دا۔ دریا چ پانی تھوڑا فی الحال۔ کچھ نہا رہے نیں بچے، بالکل چھوٹے چھوٹے، 8، 10، 10 سال دے بچے نہا رہے نیں دریا دے وچ، گہرے پانی وچ۔ تہانوں چل کے انہاں the view check کرانے آں۔ پانی کیڈا کیڈا باؤ؟ تقریباً 2 فٹ، 3 فٹ، 4 فٹ۔ بچہ نہاندا پیا۔ اچھا۔ چیک کرو۔ مجھو ننگے دی فوٹو۔ ایہہ سارا پانی ایڈا ایڈا یا پہلی سائیڈ زیادہ ڈونگھا، گہرا؟ اچھا۔ او نہا رہے نیں، اوتھے ہی پانی ایڈا کوئی نہیں، تھوڑا تھوڑا پانی، پانی چھوٹا چھوٹا ہے۔ ہو سکدا پہلی سائیڈ جیہڑے پاسے نا زیادہ کٹائی ہوئی کھلی، اس پاسے زیادہ ہو سکدا ڈونگھا۔ قابو۔ دو، چار، چھ، ست، ست بچے تے نال رہنے۔ اس توں علاوہ او سامنے نا چیک کرو پل the view. S time کھلے آں پل دے تھلے، چیک کرو۔ ایتھوں پل شروع ہو رہیا ساہیوال فیصل آباد، کافی لمبا پل ہے۔ او سامنے نہا رہے نیں بچے دوسری سائیڈ تے۔ تے چل تہانوں وکھانے آں اک تاں جتھے نقصان کر رہیا دریا۔ سلوٹ ہو گیا پنجاب پولیس نوں۔ پنجاب پولیس موقع تے پہنچ آئی۔ جیہڑے بندے بچے نہا رہے نیں دریا وچ، انہاں نوں باہر کڈھ دتا نے، کیونکہ ہر سال اس طرح نقصان ہوندا ہے، جانی نقصان ہوندا کافی۔ پنجاب پولیس دے دو بندے آئے نیں، انہاں جنے کہ دریا وچ نہا رہے نیں اس سائیڈ تے، انہاں نوں باہر کڈھ دتا نے۔ اس توں علاوہ کچھ گڈی دوسری سائیڈ تے چلی گئی ہے، نمائندے انہاں دے۔ دوسری سائیڈ جنے کہ دریا وچ نہا رہے نیں یا دریا دے قریب کھلے ہن، انہاں نوں ٹوٹل نوں پچھے ہٹا دتا نے۔ چیک کرو، ماشاءاللہ، سلوٹ ہے میری طرفوں پنجاب پولیس، لو you ہو گیا، thank you. بہت اچھا یار کیتا نے، بڑا اچھا VIP کم کیتا ہے، جیہڑا تے نا دریا چ بندے، بچے، چھوٹے موٹے جیہڑے وی نہا رہے ہن یا کندھے تے کھلے ہن، کڈھ دتے نے، کیونکہ دریا دا کیہڑا ہتھ پیر ہوندا ہے، کدھروں پانی چھوٹا ہو گیا، کدھروں ڈونگھا ہو گیا۔ او ویکھ جیہڑے نہا رہے ہن، سامنے آ گئے بن دے اُتے، چیک کرو۔ پنجاب پولیس موقع تے پہنچے۔